بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ العلماء ورثۃ الانبیاء، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ وقال اللہ تبارک وتعالی وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی، ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی، ایک جاگدا چور جو سانے اتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی۔ او ویرو جدو سارے سو جاندے اکو جاگدا پروردگار راتی۔ ہر قسم دی حمد و ثنا اللہ جل شانہ دی ذات اقدس واسطے ہے۔ درود و سلام امام المجاہدین سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اعلیٰ اور بالا واسطے ہے۔ اللہ نے اپنی ذات دا تعارف قرآن پاک اندر تیاں دے تیاں پارے اندر کرایا ہے۔ اللہ نے انسان نو پیدا فرمایا، پھر انسان دی نسل وچوں اپنے انبیاء کرام نو بھیجیا، نبیاں دی جماعت نو بھیجیا، پیغمبر بھیجے، رسول بھیجے۔ رسول اور پیغمبر اور نبی امت دی ہدایت واسطے اپنے اپنے وقت اندر آندے رہے اور اپنے اپنے وقت اندر اپنے اپنے اللہ دے نازل کردہ دین دی تبلیغ کردے رہے۔ یہ دین اسلام دا لا الہ الا اللہ دا آغاز حضرت آدم پیغمبر تو ہویا ہے۔ جناب نوح تو چلیا اللہ دا دین اسلام چلیا، کدھر لوط علیہ السلام آئے، کدھر یوسف آئے، کدھر یعقوب آئے، کدھر بنیامین، جناب سیدنا یوسف پیغمبر آئے، الیاس آئے، جناب صالح آئے، حتیٰ کہ نبی آندے رہے اور پھر اس دین دے پودے نو پانی لگدا رہا۔ یہ لا الہ الا اللہ دا جملہ اور لا الہ الا اللہ دا پودا پروان چڑھدا رہا۔ نبی آندے رہے، پیغمبر آندے رہے، نبوتاں بدل دیاں رہیاں، رسالتاں بدل دیاں رہیاں، لیکن لا الہ الا اللہ بدلیا نہیں۔ لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، کتے لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، کتے لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ۔ آخر دین اسلام دا اللہ نے جدوں مکمل کرنا سی چیپٹر اور باب،
تے آخر تے بھیج دیتا سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. پہلے نبی بھی آندے رہے، اللہ دے عذابات تو ڈراندے رہے، اللہ دی جنت دی خوشخبری دیندے رہے. لیکن جڑے آخری نبی آئے نے نا، میرے اور تواڈے محبوب پیغمبر، پوری کائنات دے سردار، پوری کائنات دے رہبر حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم، اللہ نے اپنے آخری نبی نو بھیج کے تے امت واسطے ایک بہت بڑا لوگاں تے احسان کیتا، اور پھر ان نال اعلان کرتا لوگو اے جڑا میرا آخری نبی آیا ہے، اس شخصیت تے دین بھی مکمل ہے، اور اس شخصیت نو میں سارے پچھلے آ جان والے ہزاراں سالاں پرانے نبیاں بیائے کرام دے نبوت دا خاتمہ کردیا ہویا چہرہ انہاں دے سر تے سجا دیتا ہے تے ختم نبوت دا سپہ سالار بنا دیتا ہے. ہن اللہ دے نبی دی ڈیوٹی کی ہے، ہر نبی نے اپنی اپنی ڈیوٹی ادا کیتی ہے. اللہ دا قرآن کہندا ہے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا. فرمایا لوگوں گل سنو، میرا نبی آئے نے، میرے محبوب پیغمبر، انا ارسلناک، بے شک میں اپنے نبی نو مابعوث کیتا، بھیجیا، شاہدن، گواہ بنا کے. گواہ بندہ بندا ہے، آئینی گواہ ہوئے، بندہ شاہد ہوئے، بندہ اکھاں ویکھیا واقعہ دیکھیا ہوئے تو انہوں بیان کر دے، یا اودے تے جناب خاموشی اختیار کرے، انہوں کہندے نے گواہ. اللہ دے محبوب پیغمبر نے جنت بھی تکی، جہنم بھی دیکھی. معراج دے موقع تے میرے محبوب پیغمبر نے ہون والے عذابات نو بھی دیکھیا، اور پھر اللہ دے جنت دیاں خوشخبریاں بھی اللہ دے محبوب نے دیتیاں. میرے نبی جنت دے سونے سونے محلات دے گواہ بھی نے تے جہنم دے عذاباں دے بھی گواہ. فرمایا شاہدن مبشر، میں اللہ دے پیغمبر نے فرمایا خوشخبری دین والا بھیجیا گیا، میں جنت دی خوشخبری دینا، جنت دی. تے آج خطبہ جمعہ اندر میں انشاءاللہ یہ ہوئی دسنا ہے کہ اللہ دے محبوب پیغمبر بشیر بھی نے، نذیر بھی نے، میرے نبی گواہ بھی نے. میرے محبوب پیغمبر علیہ السلام اللہ دے عذابات دے بھی گواہ نے، اللہ دیاں جنتاں دے نعمتاں دے بھی گواہ نے. اور پھر کیڑے لوگ نے جڑے اللہ دے نبی دا ساتھ دے رہے نے تے اس جنت دے اندر داخل ہون گے، تے او جڑے لوگ نے جڑے اللہ رسول دی نافرمانی کر رہے نے تے جہنم اندر جان. فرمایا لوگوں گل سنو، شاہدن مبشر نذیر. اگے فرمایا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا، کہ میں اپنے نبی نو چمکدا سورج تے سونا اللہ دے محبوب پیغمبر نو میں اپنا اللہ پاک دی ذات نے چمکدا سورج بنا کے بھیجیا وے. تے اے میرے پیغمبر دا سورج نبوت دا جڑا آج بھی چمک رہا ہے، نبوت و رسالت دا سورج آج دنیا اندر جگہ جگہ تے اسلام دے نام لین والے دی صورت اندر میرے نبی دا دین چمک رہا ہے. توجہ کیجئے، غور کیجئے. میری دعا ہے کہ میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو سارے انو عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے. فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا. ترجمہ سنو، اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان، لوگوں میں قرآن فرقان نو نازل کیتا ہے. اللہ فرماندے نے میں بابرکت ذات ہاں جن نے فرقان نو نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان، بابرکت ذات جن نے فرقان نو نازل کیتا ہے، یعنی حق تے باطل دے درمیان فرق کرنے والی کتاب
کتاب نو اللہ فرماندے نے میں رب نے نازل کیتا ہے. پتہ چلیا قرآن حق تے باطل دے درمیان فرق کرن والی کتاب ہے. اینو فرق کرن والی کتاب مولوی نے نہیں کیا, کسے فقیر نے نہیں آکھیا, بلکہ اللہ پاک نے خود اعلان فرمایا ہے. تسی پوچھو کہ کیویں حق تے باطل دے درمیان فرق کر دیے, ایک کیویں فرق کرن والی کتاب ہے. فرمایا تبارک الذی نزل الفرقان, اے جڑا فرقان قرآن میں نازل کیتا ہے فرق کردا ہے سچ تے جھوٹ دے درمیان, فرق کردا ہے بدعت تے سنت دے درمیان فرق کرن والی کتاب نو میں نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان, میں تے جناب شرک تے توحید دے درمیان رب نے فرق کرن والی کتاب نو نازل کیتا ہے. تبارک الذی نزل الفرقان, ہنیرے تے سفیرے دے درمیان میں فرق کرن والی کتاب نو نازل کیتا ہے. اللہ سنیا اس قرآن نو پھر کیڑے نبی تے نازل کیتا ہی, فرمایا اعلی عبدی, میں اپنے بندے دے سینے تے نازل کیتا ہے. اللہ سنیو بندہ کیڑا ہے, اللہ فرماندے نے گل سنو نا, الا قلبی کلی تکونا, اللہ نبی فرماندے نے قرآن میرے سینے تے آیا ہے. اس نبی تے شخصیت دا نام محمد رسول اللہ ہے صلی اللہ علیہ وسلم. قرآن نو بھیجن والا بھی بے مثال, قرآن نو لے کے آن والا بھی بے مثال, نازل جدے تے ہو رہے آوے اودا بھی سامنی کوئی نہیں. جڑا لے کے آ رہے ہیں نوریاں دا سردار جبریل ہے, جدے تے نازل کیتا گیا ہے وہ پوری آدم دی نسل دا سردار محمد رسول اللہ ہے. فرمایا تبارک الذی نزل الفرقان علی عبدہ, علی عبدہ کیوں نازل کیتا ہے قرآن نو؟ اللہ فرماندے نے تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون, آ مقصد ہے لیکون للعالمین نذیرا. فرمایا میں قرآن نو اس وجہ تو نازل کیتا ہے, قرآن نو نازل کرن دے بڑے بڑے مقاصد نے. اللہ پاک نے قرآن نو نازل کرن دے بعض صورتاں دے اندر اے وظائف تے جناب اس صاحب بیان کیتے نے. میں قرآن اس وجہ تو بھی نازل کیتا ہے. مثال دے طور تے نبی پاک نے فرمایا قرآن ہدایت دا ذریعہ ہے, قرآن نماز دی دعوت دیندا ہے, قرآن دے ذریعے لوگاں نو ہدایتاں دیے, قرآن دے ذریعے جنت دا تعارف ہے, قرآن دے ذریعے نوح پیغمبر دا تعارف ہے, قرآن دے ذریعے لوط پیغمبر دا تعارف ہے, قرآن دے ذریعے ہر نبی دا تعارف ہے, قرآن دے ذریعے جناب سیدنا محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دا تعارف ہے, قرآن دے ذریعے نمونہ پیغمبر دا تعارف ہے, قرآن دے ذریعے عالم قبر دا تعارف ہے, قرآن دے ذریعے عالم جہنم دا تعارف ہے, قرآن دے ذریعے عالم جہان دا تعارف ہے, قرآن دے ذریعے عالم جنت دا تعارف ہے, قرآن دے ذریعے عالم عرش دا تعارف ہے, قرآن دے ذریعے میکائیل دا تعارف ہے, قرآن دے ذریعے جبرائیل دا تعارف ہے, قرآن دے ذریعے اسرائیل دا تعارف ہے, قرآن دے ذریعے 7 آسمانہ دا تعارف ہے, قرآن دے ذریعے زمین دیاں 7 تہواں دا تعارف ہے. او میرے بھائیو اس آیت اندر جڑا فیل وقت تعارف ہے, جڑی فیل وقت صفت نازل کرن دی اودے تے توجہ کیجئے. میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ فرماندے نے لیکون للعالمین نذیرا. میں قرآن اس واسطے بھی نازل کیتا ہے میرا پیغمبر قرآن دے ذریعے میرے عذابات تو ڈرائے, قرآن دے ذریعے میرے پیغمبر عذاب قبر تو ڈران, قرآن دے ذریعے میرے پیغمبر موت دیاں سختیاں تو ڈران, قرآن دے ذریعے میرے پیغمبر جہنم دے عذابات تو ڈران, قرآن دے ذریعے میرے پیغمبر میریاں جناب نعمتاں دا بھی تعارف کروان تے میرے عذابات تو بھی ڈران. او اللہ دے قرآن دا دوسرا مقام انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا.
اللہ فرماندے نے میں اپنے نبی نو شاہد بھی بنایا ہے، جتھے میرے نبی شاہد بن کے آئے نے اتھے مبشر بھی بن کے آئے نے، او جتھے مبشر بن کے آئے نے اتھے داعین اللہ بھی بن کے آئے نے۔ میرے نبی دائی نے، اللہ تعالیٰ دی توحید دی دعوت دے دائی نے، میرے پیغمبر دائی نے، اللہ دی جنت اندر لے کے جان دے دائی نے، کیونکہ فرمایا وَدَاعِيًا إِلَى اللَّهِ وَسِرَاجًا مُنِيرًا، میرے پیغمبر چمک دے سورج بھی بن کے آئے نے۔ اللہ سنیا تیرے پیغمبر چمک دے سورج کنج بن کے آئے، ایک آسماناں دا سورج ہے وہ دنیا نو روشنی دیندا ہے۔ اللہ فرماندے نے اے میرے پیغمبر دی نبوت دا سورج ہے، اندے تے جناب روشنی صدیق تے پئی ہے، صدیق ابو بکر تو صدیق بن گیا ہے، نبوت دی روشنی اب عمر تے پئی ہے، عمر فاروق اعظم بندا نظر آیا ہے، نبوت دی سورج دی روشنی جناب عثمان تے پئی ہے، ذوالنورین بندا نظر آیا ہے، نبوت دی جناب سورج دی روشنی میرے پیارے علی تے پئی ہے تے حیدر کرار بندا نظر آیا۔ اے ایسا سورج یقین جانو میں تے اپنی محبت نال انج کر کے کہنا میرے پیغمبر دی نبوت دا سورج جڑا فجر دے ٹائم بھی چمکدا ہے، زور دے ٹائم بھی چمکدا ہے، عصر دے ٹائم بھی چمکدا ہے، مغرب دے ٹائم بھی چمکدا ہے، عشاء دے ٹائم بھی چمکدا ہے۔ میرے پیغمبر دی سورج نبوت دا سورج منبر تے چمک رہا ہے، اج مسجداں اندر چمک رہا ہے، مصلیاں تے چمک رہا ہے۔ میرے نبی دی نبوت دا سورج قرآن دی جناب سورت اندر چمک رہا ہے، علماء دی زبان وچوں دین بیان کر کے میرے نبی دی نبوت دا سورج چمک رہا ہے۔ لوگو آج میرے پیغمبر دنیا تو چلے گئے نے، آج میرے نبی دی نبوت دا سورج علماء دی زبان وچوں منبراں تو مصلیاں تو دین دی سورج وچ چمک رہا ہے۔ وَدَاعِيًا إِلَى اللَّهِ بِإِذْنِهِ وَسِرَاجًا مُنِيرًا، دعا کیجئے اللہ اس نبوت دے سورج دی روشنی لین دی توفیق دے دے تے یقین جانو کئیاں نو روشنی پیندی کوئی نہیں، روشنی آندی ضرور ہے لیکن انہاں دے پیندی کیوں نہیں پیندی؟ اس وجہ تو ہے کہ انہاں نے روشنی لین دا سبب لبیا ہی کوئی نہیں۔ میرے پیغمبر دی تے نبوت دی روشنی سارے تے پہ رہی ہے، لیکن کچھ ایسے بھی نے جنہ تے میرے پیغمبر دی نبوت دا سورج دی روشنی تے پئی ہے لیکن انہاں فائدہ حاصل کیتا نہیں۔ میری اور تساں دے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اور قرآن پاک دی آیت ہے وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ اللہ فرماندے نے میرا نبی تے بول دا ہی نہیں، جنی دیر میں آرڈر نہ کر دواں، جنی دیر میں حکم نہ کر دواں، میرے پیغمبر اپنی زبان کھول دے کوئی نہیں۔ روایت صحیح البخاری اندر کتاب الجنائز اندر حضرت سامورہ بن جندب رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا معمول ہوندا سی، آپ فجر تو بعد اپنے صحابہ نو پوچھیا کردے سن، او میرے صحابہ تواڈے وچوں کسے نو خواب آیا تے بیان کرو۔ میرے نبی اس خواب دی پھر صحابہ تے بیان کیتے ہوئے دی میرے پیغمبر تعبیر کریا کردے سن۔ میرے محبوب پیغمبر نے ایک دن معمول دے مطابق پوچھے اپنے صحابہ نو، فجر دی نماز پڑھائی ہے؟ میرے نبی نے پڑھائی ہے۔ میرے محبوب پیغمبر نے اپنے صحابہ وال منہ کیتا، آپ فرماندے نے میرے صحابہ، روایت کتاب الجنائز دے اندر صحیح البخاری دے اندر میرے پیغمبر فرماندے نے او میرے صحابہ کسے نو خواب آیا تے عرض کرو خواب، کسے نو خواب کو آیا تے بیان کیجئے کہ کو سارے صحابہ خاموش نے۔ اللہ دے نبی جی ساڈے وچوں کسے نو کوئی خواب نہیں آیا، آج کسے نو بھی کوئی خواب نہیں آیا۔ میرے پیغمبر لکھے سلام فرماندے نے اچھا تواڈے وچوں کسے نو نہیں آیا؟ جی اللہ دے نبی جی اج کسے نو خواب رات دے اندر آیا ہی کوئی نہیں۔ تے میرے پیغمبر
فرماندے نے میں محمد نو اج خواب آیا ہے، میں محمد صلی اللہ علیہ وسلم اپنے خواب نو تواڈے سامنے بیان کرنا۔ جی اللہ دے نبی جی بیان کیجئے کی خواب آیا ہے؟ آؤ میں پیغمبر علیہ السلام دا خواب تواڈے سامنے ذکر کر لگا وا۔ میرے نبی فرماندے نے میں سویا سا، دو بندے آئے نے، انہاں نے مینوں ہاتھ تو پکڑیا ہے، مینوں ارض مقدس دے اندر لے گئے نے۔ اوتھے ایک بندہ کھڑا ہے، او دے ہاتھ دے اندر لوہے دی جناب کینچی ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے تے ایک دوسرا بندہ دے سامنے کھڑا ہے۔ میرے نبی فرماندے نے او جڑا دوسرا بندہ کھڑا ہے او دے جناب ہونٹاں نوں نے کینچی ماری ہے، ایک ہونٹ نوں کینچی پھیردا ہے، دوسرے ہونٹ وال چلا جاندا ہے، پہلا ہونٹ ٹھیک ہو جاندا ہے تے دوسری براش دی جناب پھر جناب دی چیرنی انہیں شروع کر دیتی ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے او ایک کیڑا شخص ہے جدے تے اتنی زیادتی ہو رہی ہے تے او دو بندے نبی پاک نو لجان والے کہندے نے اللہ دے رسول بعد دے اندر دساں کہ تسی اگے چلیے اگے چلیے۔ میرے نبی فرماندے نے او دوویں شخص مینوں اگے لے گئے نے تے ایک بندہ میں کی ویکھیا ہے، ایک بندہ دوسرے بندے دا پتھر دے نال سر کچلدا پیا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے جدوں سارو کچلدا ہے تے دوبارہ سارو دا ٹھیک ہو جاندا ہے، پھر انہوں پتھر ماردا ہے، پھر او دا سر جناب کچل دیندا ہے، پھر پتھر ماردا ہے، پھر او دا سر ٹھیک ہو جاندا ہے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے او دسو نا اے دے بارے اے کیڑا ایڈا جناب بندہ جنوں اتنی بڑی سزا دتی جا رہی ہے۔ سونے محبوبہ آگے چلیے۔ میرے نبی فرماندے نے تیسرے نمبر تے میں ایک گڑے تے پہنچے آواں، ایک تندور تے پہنچے آواں، اون دے اندر بیبیاں تے بندے سڑدے پے نے۔ اس تندور دا اتوں منہ بڑا تنگ ہے، نیچوں تندور بڑا کھلا ہے تے میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے انہاں نو اگ کھاندی ہے، جدوں اگ کھاندی ہے تے او جناب بیبیاں تے بندے اس تندور تو ابل کے باہر وال آندے نے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے جدوں باہر آندے نے پھر اوپر تو نیچے پھر نیچے چلے جاندے نے۔ میرے محبوب علیہ السلام فرماندے نے پوچھیا اے برہنہ عورتاں تے مرد اے کون نے اور انہاں نو اگ دے اندر کیوں جلایا جا رہا ہے؟ سونیا محبوبہ آگے چلیے سارا واقعہ تانوں بعد دے اندر بیان کیتا جائے گا۔ میرے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے پھر او دوویں بندے مینوں اگے لے کے ٹورے نے۔ جدوں اگے پہنچے نے تے تے خون دی نہر تے ایک بندہ خون دی نہر دے درمیان کھڑا ہے، ایک بندہ خون دی نہر دے جناب کنارے تے کھڑا ہے تے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے او خون دی نہر تو دوسرا پہلا درمیان والا بندہ باہر آن دی کوشش کردا ہے۔ میرے پیغمبر فرماندے نے جڑا باہر کھڑا ہے کنارے تے او پتھر ماردا ہے، دوبارہ تکیل دیندا نو نہر دے اندر، اس تو آگے لے کے مینوں چلے نے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے چوتھے نمبر تے اسی پہنچے ہاں، ایک باغ ہے بڑا پیارا سر سبز و شداد جہا باغ ہے، ان دے اندر دو درخت لگے نے۔ میرے محبوب علیہ السلام فرماندے نے ایک بہت بڑا درخت ہے، ایک درخت دی جڑ دے نیچے ایک بزرگ سفید داڑھی والا بندہ بیٹھا ہے تے جناب دے درخت دے درمیان ایک بہترین مکان ہے تے اوتھے مینوں یہ جناب دونوں شخصیتاں لے کے پہنچیاں تے میں کی ویکھنا وا اوتھے بڈھے مرد عورتاں بچے موجود نے۔ او دے سامنے او شخص اگ جلا رہا ہے، اگ دے سامنے میں تے اگ نوں جلاندا پیا ہے۔ میرے محبوب پیغمبر اسلام فرماندے نے مینوں درخت تے چڑھا دتا گیا ہے۔ جدوں میں درخت تے چڑھیا درمیان دے اندر مکان ہے، اس مکان او جڑے مرد عورتاں بوڑھے سن انہاں دے درمیان مینوں جناب لیا کے انہیں کھڑا کرتا ہے، پھر دوسرے درخت دے وال لے گیا ہے جڑا او دے نالوں زیادہ خوبصورت ہے، اون دے اندر بھی مرد تے عورتاں نے۔ تے میں پوچھیا او اللہ دے بندیو تسی مینوں اے تے دسو نا، مینوں اینیاں چیزاں اللہ دیاں نشانیاں دکھائیاں جے، مینوں اے دے بارے دسو، مینوں انہاں بندیاں دے بارے دسو نا، انہاں تے مختلف قسم دے عذابات ہو رہے نے، مینوں اے تے دسو تسی کون ہو، جتھے لے کے آئے ہو اے کیڑی جگہ ہے؟ تے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے روایت صحیح البخاری اندر سونیا محبوبہ پہلا بندہ جنوں تسی دیکھیا جدا منہ چیریا جا رہا سی، یہ بندہ دنیا تے جھوٹ ماردا ہوندا سی، فرمایا جھوٹ بولدا سی تے اللہ پاک نے انہوں اج جہنم اندر انج دا گندا عذاب دیتا ہے،
جھوٹے بندے نو اللہ پاک نے ایڈا گندا عذاب دیتا ہے کہ اللہ نے دے تے فرشتے مقرر کیتے نے جڑیاں ایدیاں فراشاں چیر دے نے پھر وہ ٹھیک ہو جاندیاں نے پھر چیر دے نے پھر ٹھیک ہو جاندیاں نے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے نے اے بندہ جھوٹا اور جھوٹ مارن دی کتنی بڑی سزا ہے اللہ جاندا ہے اسی تے منٹ منٹ نال جھوٹ بول جاندے ہاں موبائل سانو جناب رکھے ہی جھوٹ بولن واسطے وے اے موبائل سب تو بڑی گندی اس تو اے چیز ہے اعلی استعمال ضرور ہے لیکن جنہ موبائل جھوٹ مرواندا ہے ہور کوئی چیز جھوٹ مرواندی جھوٹ نہ وجدا نہیں جنہ موبائل تے بندے جھوٹ مار دے نے میں کھڑا وا جناب فلاں جگہ تے پاویں ایک فٹ تے کھڑا ہوئے تے کہے گا میں 2 5 10 میل دے فاصلے تے کھڑا جھوٹ بنیا پھر یاد رکھیے پھر عذاب برداشت کرنا پوے گا میرے محبوب پیغمبر علیہ السلام نے فرمایا جڑا بندہ جھوٹ بول کے سودا ویچدا ہے تے اللہ دی رحمت دے تو دور ہو جاندی ہے تے میرے محبوب پیغمبر فرمایا جڑا بندہ ہر جگہ تے جھوٹ بولدا ہے اللہ پاک دی رحمت دے فرشتے او دے تو 40 قدم دور ہو جاندے نے تے میرے نبی کول ایک بندہ آیا کہندا سونیا میرا دل کردا میں کلمہ پڑھ لواں میرا دل کردا میں تہاڈا مرید ہو جاواں لیکن مینوں 3 بھڑیاں عادتاں نے 3 بریاں عادتاں نے آقا فرماندے نے کیڑیاں کیڑیاں کہندا سونیا مینوں زنا کرن دی بھی عادت ہے سونیا مینوں جھوٹ بولن دی بھی عادت ہے تے سونیا مینوں شراب پین دی بھی عادت ہے تے انہاں تیناں وچوں میں 2 نہیں جے چھڑ سکدا ایک جیڑی آندے ہو میں چھڑ دواں گا تے واہ حکیماں میں تیریاں حکمتاں تو قربان جا آقا فرماندے نے اچھا 2 نہ چھڑ ایک چھڑ دے اللہ دے نبی جی کی چھڑاں اللہ دے پیغمبر فرماندے نے جھوٹ بولنا چھڑ دے جھوٹ مارنا چھڑ دے کہندا ٹھیک ہے چلا گیا توجہ میرے پر ہے شام پہ گئی رات پہ گئی ادھی کو رات دا ویلا ہویا ہے اٹھیا تے شراب پین دا ارادہ لے کے اٹھیا شراب دی طلب ہوئی ہے شراب پین دا ارادہ لے کے اٹھیا گل ذہن وچ آئی کہندا اوے اللہ دیا بندیا جے تو شراب پی لئی تے صبح اللہ دے نبی دی خدمت اندر جانا ہی جے اللہ دے نبی نے پوچھیا شراب پیتی ہو کہ نہیں جے تے تو جھوٹ بولیا تے نبی نال وعدہ کیتا ہے جھوٹ بولنا نہیں تے جے تو کیا شراب پیتی ہے تے پھر تے نبی پاک نے درے مارنے نے سوچ کے بہ گیا کہندا شراب چھڈی تھوڑا جہا وقت گزریا تے برائی دا ارادہ لے کے اٹھے آئے زنا بدکاری دا ارادہ لے کے اٹھے آئے تے سوچ دے اوے چلیا جے تو زنا کر لیا برائی کر لئی تے سویرے اللہ دے نبی دی خدمت دے اندر جانا ہی تے جے نبی نے پوچھیا دسنا زنا کیتا ہی کہ نہیں برائی کیتی ہے کہ نہیں تے جے تو جھوٹ بولیا تے نبی نال وعدہ کیتا ہے جھوٹ نہیں بولنا تے جے تو کیا میں برائی کیتی ہے تے پھر تے نبی پاک نے سنسار کر دینا ہے پھر تے اللہ دے نبی نے سزا دینی ہے سوچ کے بہ گیا کہندا میں زنا بھی چھڈیا سویرے میرے آقا دی خدمت دے اندر جاندا ہے کہندا حکیمہ تیریاں حکمتاں تو میں قربان جاواں ناڑے رو رہے آئے حدیثے رو رہے اکھاں وچوں آنسو جاری نے کہندا حکیمہ میں تیریاں حکمتاں تو قربان جاواں سونیا محبوبہ میں تیرے سمجھانے تو قربان جاواں تو ایک برائی چھڑائی سی اللہ نے جھوٹ دے بدلے اللہ نے زنا بھی چھڑا دیتا ہے اللہ نے شراب بھی چھڑا دیتی ہے سونیا محبوبہ جاؤ میں زنا بھی چھڑیا جاؤ میں شراب بھی چھڑی تے میں جھوٹ بولنا بھی چھڑ دیتا ہے میرے محبوب پیغمبر علیہ السلام جھوٹ جڑ ہے بیماریاں دی اس جھوٹ دی وجہ تو بندے قتل بھی ہو جاندے نے اس جھوٹ دی وجہ تو پرا تو دور بھی ہو جاندے نے اس جھوٹ دی نحوست دی وجہ تو گھر برباد ہوندے نظر آندے نے یقین جانیے اے ساری اینی گندی ساڈے معاشرے دی جھوٹ والی بیماری ہے نا میرے محبوب پیغمبر
پوری کائنات دے سردار جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا قیامت والے دن نا ایک بندے نو لے آندا جائے گا، اللہ دی بارگاہ دے اندر پیش کیتا جائے گا۔ میرے محبوب پیغمبر فرمان دے نے حالانکہ جنتی جہنمی سامنے ہون گے لیکن اللہ پاک اس بندے نال کلام ہی نہیں کرے گا، اللہ پاک اس بندے نال کلام نہیں کرے گا، بولے گا ہی نہیں، انہوں جناب دا حساب نہیں کرے گا۔ تے میرے محبوب پیغمبر نو سونیا او بندہ کون ہوئے گا جدا حساب ہی نہیں کیتا جائے گا، نہ اللہ جنت وچ کلے گا نہ جہنم نو نہ کسے پاسے انہوں لگائے گا، یعنی او دا فیصلہ ہی اللہ انجام دا نہیں کرے گا۔ سونیا محبوبہ او کیڑا گندا بندہ ہوئے گا جدے تے اتے اللہ نو اتنا غصہ آئے گا کہ اللہ او دا حساب ہی نہیں کرے گا۔ فرمایا او بندہ جھوٹا ہوئے گا، جھوٹ بولن والا ہوئے گا۔ میرے سمیت میں دعا کرنا اللہ اس بری لعنت اس محفوظ فرمائے، اللہ اس جھوٹ جیسی لعنت تو محفوظ فرمائے۔ تو میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم حدیث ہے میرے پیغمبر علیہ السلام فرمان دینے ہون اگے بیان کیجئے وہ دو ایک بندے کم دینے سونے یا محبوبہ جنہ دا سار کچلدہ تسی دیکھے ہیں، سونے یا محبوبہ جنہ سار کچلیا جا رہے ہیں، جنہوں پتھر ایک بندہ دوسرے نو مار رہے ہیں، اے پتہ ہے کیڑے بندے سن؟ فرمایا اے بد عمل عالم تے حافظ تے مولوی تے کاری سن جنہاں نو اللہ پاک نے جہنم دے اندر انج دا عذاب دیتا ہے کہ ایک فرشتہ چک کے انہاں دے سر وچ پتھر مارتا پیا۔ فرمایا انہاں نو رب نے علم دیتا سی، انہاں نو رب نے قرآن دا علم دیتا، حدیث دا علم دیتا، تے بد عمل بڑے رہے، نمازاں بھی نہیں سن پڑھ دے، مولوی ہو کے دین تے عمل بھی نہیں سن کر دے۔ فرمایا سونیا تیری امت دے بد عمل علماء دی جماعت، حفاظات دی جماعت، قرآن اکرام دی جماعت جنہاں نو اللہ نے قرآن دا نور دیتا، حدیث دا نور دیتا، لیکن انہاں نے لوگاں تک پہنچان دے اندر بے ایمانی کی تھی، قرآن تے حدیث دا علم پہنچان دے اندر سستی کی تھی۔ یقین جانو ہن پورے روبے زمین تے ایسے بھی علماء موجود نے جنہاں نے زندگیاں کھپا دیتیاں نے اللہ دے دین واسطے، ایسے بھی دین دے خادم موجود نے۔ میرے نبی نے فرمایا علماء دو طرح دے نے، دو طرح دے نے۔ اور میں حدیث صحیح البخاری دی پڑھن لگا ماں، فرمایا ایک مولوی علماء سو نے، ایک مولوی علماء صالح نے۔ فرمایا صالح علماء منج صحابہ کرام تے ہون گے اور صحیح اللہ دا قرآن بیان کرن گے، صحیح علماء پیغمبر دا فرمان بیان کرن گے، تے جڑے علماء سو ہون گے حدیث نو چھپان گے، قرآن نو چھپان گے۔ میں پوچھنا چاہنا لاہور تکبیر مسجد اندر آن والی ہو، کیا ساڑھے معاشرے اندر علماء سو موجود نے کہ نہیں موجود؟ کیا علماء صالح دے نال علماء سو موجود نے کہ نہیں؟ علماء سو گندے مولوی، گندے عالم تے حافظ، وہ سونے ہو پہلے نمبر تے میرے محبوب پیغمبر نے فرمایا علماء سو حق نو چھپان دے ہون گے۔ آج حق نو مولویاں نے چھپایا کہ نہیں چھپایا؟ آج رفع دیندیاں حدیثاں چھپائیاں نے کہ نہیں چھپائیاں؟ آج سینے تے ہاتھ بنالیاں حدیثاں چھپیاں نے کہ نہیں چھپیاں؟ آج پیران نال پیر جوڑن والیاں حدیثاں کدھر کھا گئی، کدھر چلیاں گئیاں؟ زمین کھا گئی، آسمان کھا گیا۔ علماء سو اے ہوئی نے جنہاں نے نبی دے دین وچ زیادتی کیتی ہے، لوگاں نو دین نہیں دسیا۔ اللہ جاندہ کہ مولوی 40 سال ہو گئے نے مسجد چھے امام ہے، اس امام دے پیچھے جڑے مبتدی نے انہاں وچوں ادھیاں نو بہتیاں نو وضو دا طریقہ ہی نہیں آندا۔ مولوی صاحب ویکھ کے تے چپ کر کے اپنی پڑھی رکھ دے نے۔ اللہ جاندہ ہے میں کی کہاں، میرے نبی نے فرمایا قیامت قیامت دے قریب بعد علماء گونگے شیطان ہون گے، گونگے شیطان۔ گونگے شیطانہ دے وچ میرے نبی نے فرمایا اے نہ دی صفت بھی گونگا شیطان ہے جڑا قرآن پڑھ کے قرآن نو سمجھ کے اگے لوکاں نو نہیں دسدا، گونگا شیطان ہے۔
حدیث نو سن کے حدیث نو بیان نہیں کرتا، حدیث پڑھتا ہے اپنی حد تک پڑھتا ہے، وہ نہیں بیان کرتا، گونگا شیطان ہے۔ میرے پیغمبر فرماندے قیامت نو پوچھ ہونی ہے مولوی نو مبتدی نو اور علماء کرام نو۔ میرے یقین جانو جس خطیب تے عالم نے 40-50 سال ایک جگہ تے گزار دیتے نے، کسے دا وضو نہیں ٹھیک، میں کہنا مولوی مجرم ہے، اندے مبتدیاں وچوں کسے دی نماز نہیں ٹھیک تے مولوی مجرم ہے۔ یقین جانو قیامت والے دن علماء سو دی لسٹ وچ اٹھایا جائے گا۔ دعا کیجئے اللہ پاک سانو اس جیسا نہ بنائے، اللہ دین بیان کرنے والا بنائے۔ اور میرے نبی نے فرمایا جڑا بندہ میری حدیث سندا ہے تے جڑا علماء صالح دا اللہ پاک نے اصحاب تے انہاں دے جناب انہاں دا ایک خاصہ بیان کیتا ہے روایت صحیح البخاری اندر۔ میرے پیغمبر فرماندے نے ایک بندہ حدیث سندا ہے، سنن تو بعد 3 کام کردا ہے، پہلا انہوں یاد کردا ہے، پھر اودے تے عمل کردا ہے، پھر اگے پہنچا دیندا ہے۔ تے میرے پیغمبر نے ایسے مولوی نو دعا دتی ہے۔ تھی کہو گے مولوی صاحب جناب دا وقت 1500 سال پہلا گزر گیا ہے، تھی کہتے دعا دیتی ہے، دعا دیتی ہاں دیتی ہے دعا اللہ دے نبی نے۔ کیوں جی اللہ کوئی بندہ 15 صدیاں پہلا دنیا تو چلا جائے، وہ 15 صدیاں تو پہلا دعا مانگ جائے تو سانو لب جائے گی، ملے گی کیوں جی ملے گی؟ آؤ میں دسنا اللہ دے پیغمبر نے 15 صدیاں تو پہلا میرے واسطے دعا کیتی ہے، تیرے واسطے کیتی ہے، سبحان اللہ۔ حاجی عبدالقیوم واسطے کیتی ہے اور طارق کاکڑ صاحب واسطے کی، میں کہنا حاجی صاحب سمیت تواڈے واسطے بھی کیتی ہے۔ وہ کیویں کیتی ہے؟ آپ فرماندے نے جڑا دعا جو شاپ دیکھنا جڑا اللہ دے رسول دی دعا شامل ہونا چاہتا ہے، آپ فرماندے نے 3 کام کرے، 3 کام حدیث یاد کردا ہے، اگے پہنچا دیندا ہے، عمل کردا ہے۔ میرے نبی فرماندے نے نظر اللہ سبحان اللہ نظر اللہ، میرے نبی فرماندے نے اللہ دے چہرے دا نور بحال رکھے، اللہ دے چہرے دی معصومیت بحال رکھے۔ جڑا بندہ دین دا مبلغ ہے اللہ دے نبی دی ڈائریکٹ دعا ہے انہوں، اور میرے نبی فرمان جڑا بندہ دین پڑھدا ہے رحمت دے فرشتے او دے پیراں دے تھلے پر وچھا دیندے نے۔ میرے نبی فرماندے نے جڑا قرآن دا عالم ہے ادھر قرآن پڑھدا ہوندا ہے تے جناب سمندراں دیاں مچھیاں وی او دے واسطے دعاواں کردیاں نے۔ میرے نبی فرماندے نے جڑا بندہ قرآن دی تعلیم حاصل کردا ہے، جڑا بندہ حدیث پڑھدا ہے، اللہ پاک دی رحمت دے فرشتے دے واسطے دعا کردے نے اور آسماناں دے درمیان دعا کردے نے۔ ایتھے کہندے نہ مولوی بھوکے مر گئے، نہ پتر مولوی نہیں بنانا تینوں، اور نہ میرے سونے ہو اور رازق بندہ ہے یا رب وے، اوے تو رازق ہے، اور جڑا بندہ دین والا آوے اللہ جاندا ہے۔ ساڈے مسلماناں دا ایک عجیب جہا وتیرا بن گیا ہے، نہ دین نہیں پڑھانا منڈا کھائے گا کتھوں، قرآن نہیں پڑھانا منڈا کھائے گا کتھوں۔ اوے سونے رب دا واسطہ جے اپنا ذہن بدلو، اپنی سوچ نو چینج کیجئے، اپنے بیٹیاں نو قرآن پڑھاؤ نا، اپنیاں بیٹیاں نو قرآن پڑھاؤ نا۔ میرے نبی فرماندے نے کل قیامت دا دن ہوئے گا، ایک باپ جہنمی لکھیا گیا ہوئے گا، ایک ماں جہنم دی جناب جہنم دا جلام نو دیوال ہو گیا ہوئے گا۔ میرے نبی فرماندے نے ادھروں قرآن دا قاری آئے گا، قرآن دا حافظ آئے گا، اللہ پاک انہوں شفاعت کرن دی اجازت دے دوے گا۔ میرے نبی فرماندے نے پھر اے بندہ حافظ قرآن ہوئے گا، حافظ ہوئے گا، اللہ حافظ نہیں ہوئے گا۔ اللہ حافظ بھی نہیں، اللہ حافظ بھی نہیں۔ میرے نبی فرماندے نے قرآن انہوں یاد ہوئے گا، 30 پارے دے جناب سینے اندر ہون گے، قیامت دا دن ہوئے گا، ایک کہے گا یا اللہ تے میری ماں تے مینوں قرآن پڑھان دی رہی ہے، مینوں چوریاں کٹ کٹ کے دین دی رہی ہے، اللہ مینوں اے بادام پیس کے دین دی رہی ہے تاکہ میرے بیٹے دے سینے اندر قرآن آ جائے۔ یا اللہ انہوں جہنم اندر میری ماں نو نہ سوٹ، اللہ اندے تے میرے بڑے احسان نے میرے باپ نو نہ سوٹ۔ میرے پیغمبر فرماندے نے او والدین جہنمی لکھے گئے ہون گے۔ اللہ پاک بد عمل حافظ دی گل نہیں، اللہ عامل حافظ دی شفاعت قبول کر کے تے دے گناہگار ماپیاں نو جنت وچ داخل کر دے گا۔ دل کردا جنت جان نو، دل کردا ساڈا پتر ساڈی شفاعت کرے۔ کنے کو نے تواڈے وچوں جڑے کہندے نے انشاءاللہ اسی اپنے پتراں نو حافظ قرآن بناواں گے۔ قاری ابو بکر صدیق صاحب ایتھے ماشاءاللہ کلاس لاندے نے حفظ دی،
یقین جانو ادھر 5-5 10-10 ہزار فیساں سکولاں دیاں نے تے مولوی دا 500 مہینے دا، کاری نو کنا دینا 500۔ میں تہاڈا گلا نہیں کر رہا، شکوا نہیں کر رہا، عام امت دی گل کر رہے بھی انصاف ہے دین واسطے اینا کو ساڈا انداز ہے۔ تے دنیا دے اندر انگلش پڑھانی ہے تے جناب پروفیسر صاحب آئے نے تے ایدا کنا پیڑ دا، ایدا 10,000 ایک پیڑ دا۔ تے جے قرآن پڑھانا ہے تے ہن جناب مولوی صاحب کہندے نے چل میں ٹیویشن قرآن دی پڑھانا تے 500 نہیں 1000 کر چھڑو۔ مولوی صاحب تانوں پیسیاں تو علاوہ کام ہی کوئی نہیں نہ میرے سونےو، دین دے خادماں دی خدمت کرنا بھی ثواب ہے۔ دین دے خادماں نو میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم او صحابی آیا میرے محبوب پیغمبر کو 40 بکریاں لے کے آیا ہے۔ میرے محبوب پیغمبر علیہ السلام فرما دے رہے کتھوں لے کے آیا ہے؟ جی اللہ دے رسول فلاں فلاں قبیلے اندر میں گیا سا تے اسے قبیلے دے اندر غیر مسلم رہندے سن، کھانا منگیا انہاں دتا کوئی نہ، تے انہاں دے جناب سردار نو پچھوں نے ڈنگ مارے آئے تے میں بھی پھر اوتھے شرط لگائی میں دم نہیں کرنا جب تک انہاں نو اینا پتا سی اے مسلماناں دا گروہ ہے، انہاں دے کول کوئی چیز ہے وہ دم کر دینے تے اللہ پاک شفا عطا کر دیندا ہے۔ او میرے کول بندہ ایک انہاں بھیجیا، آؤ جی اپنا کلام خاص پڑھو ساڈے جناب سردار نو پچھوں نے ڈنگ مارے ہے۔ تے میرے محبوب پیغمبر فرما تو کی کیتا؟ پھر روایت صحیح البخاری اندر کہندا سونیا میں گیا تے میں بسم اللہ پڑھ کے الحمدللہ رب العالمین الرحمن الرحیم یعنی سورہ فاتحہ دی تلاوت شروع کر دی ہے۔ تے سونیا محبوبہ مینوں قسم ذات دی جدے قبضہ قدرت اندر میری جان ہے، ادھر فاتحہ مکمل ہوئی ہے، ادھر چودھری دے جسم وچوں جڑی درد ہے او ختم ہو گئی ہے۔ تے پھر انہوں نے میں کہا میں 40 بکریاں لانگا، انہیں پونا بکریاں دیتیاں تے میں تواڈے تک پہنچ گیا۔ فاتحہ بسما میرے نبی مسکرا پہ آپ فرماندے نے اچھا تو سورہ فاتحہ پڑھ کے جنہوں دم کیتا ہے انہیں بکریاں ویسے دیتیاں؟ جی جی اللہ دے رسول بکریاں دیتیاں۔ تے آپ فاتحہ بسما آپ مسکرا کے فرماندے نے انہاں بکریاں وچ اپنے نبی دا حصہ بھی کڈو۔ یعنی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے اے نہیں آکھیا اوے تو اے کی کیتا ہے تو اوتھے قرآن پڑھ کے تے تو جناب بکریاں لے کے آ گیا۔ مقصد دسن دا ہے کوئی دین بیان کرے تو دی خدمت کرنی چاہیے، حدیث دی خدمت کرنی چاہیے۔ اور میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے ادھروں ایک بندہ ہور آئے گا، میرے پیغمبر فرماندے نے اللہ فرمان کے ہونے جے کر سورہ الف لام میم تو الحمدللہ تو قرآن پڑھنا شروع کر جا، پڑھدا جا سیڑھیاں چڑھدا جا، جنت دا پہلا جناب منزل تے مقام میرے نبی فرماندے نے حافظ قرآن ہوئے گا، اے بد عمل حافظ کاری نہیں ہوئے گا، عمل والا ہوئے گا۔ تے میرے نبی فرماندے نے جتھے والناس دی سین ہوئے گی اتھے حافظ قرآن دی منزل ہوئے گی۔ تے میرے نبی دی اگلی حدیث سنو، اے بھی روایت صحیح ہے تو جو میرے پیغمبر نے فرمایا تے جدو ایک عالم آئے گا دین دا عالم با عمل آئے گا، میرے پیغمبر فرماندے نے جدو قرآن نو پڑھان والا تے پڑھن والا خیرکم من تعلم القرآن ایک عالم دین اللہ دے پیغمبر فرماندے نے رب دے سامنے آئے گا تے اللہ پاک اپنے قرآن حدیث دے عالم دا حیا کرے گا۔ اللہ اپنے قرآن تے حدیث دے علم نو پہنچان والے دا حیا حالانکہ غصہ ہوئے گا رب نو قیامت والے دن۔ تے میرے نبی فرماندے نے جدو قرآن حدیث نو بیان کرن والا رب دے سامنے آئے گا اللہ دا سارا غصہ ہی مک جائے گا۔ قرآن حدیث نو پڑھان والا جدو اللہ دے دربار اندر آئے گا عالم بعمل آئے گا تے اللہ پاک اس اپنے عالم دی بزرگی دی قدر کرے گا۔ میرے نبی فرماندے نے اللہ پاک دا اچانک غصہ ٹھنڈا ہو جائے گا تے اللہ اپنے عالم دین دے کاری نو عالم با عمل نو اپنے قریب کر لے گا۔ جڑا عالم مارا کھاندا رہا امام مالک دی صورت اندر قرآن دی خاطر
کئیاں دین دے خادماں نو پتھر بھی بجدے نے اللہ جاندا ہے بڑے بڑے عالم جنہاں نو دنیا دے اندر لوگ تنگ کردے نے کئیاں نو توحید دی خاطر فیر بھی بجدے نے کئیاں نو دین دی خاطر چپیڑاں بھی بجدیاں نے کئیاں نو دین دی خاطر لوگ بڑیاں بڑیاں گلاں کر جاندے نے میں گیا شکرگڑھ کافی عرصہ ہو گیا اوتھے بیان کرن واسطے گیا دوسری پارٹی کہندی اسی پروگرام نہیں ہون دینا میں قرآن دی آیت پڑھی وا انک لعلی خلق عظیم حافظ بشارت علی صاحب اوتھوں دے جناب یوتھ فورس دے صدر انہاں نوں پوچھ لو عبد الوحید بٹ ادھروں جناب دوسرے لوگ آ گئے 500-400 بندہ کسے ڈانگ پھڑی ہے کسے سوٹا پھڑیا ہاتھ اندر ادھروں قرآن دی تلاوت ہو رہی ہے ادھروں جناب انہاں نے اٹاں مارنیاں شروع کر دیا نے اوتھے میرا سر بھی پھٹیا ایک کافی بات جناب کافی دیر پرانی ہے لیکن گل کرن دا مقصد ہے رب کیوں حیا کرے گا اے گلاں دی وجہ تو کرے گا میرے محبوب پیغمبر فرمان گئے میرے پیغمبر نے فرمایا ہن رب کہے گا او دین دے عالم انج کر اج ایتھوں قرآن دے قاری دی منزل ختم ہوئی ہے اس دے اگے تو تیری منزل شروع ہوئی ہے میرے نبی فرماندے نے جتے حافظ تے قاری دی جنت وچ منزل ختم ہوئے گی اوتھوں ایک دین دے عالم دا درجہ شروع ہوئے گا سبحان اللہ اوتھوں دین دے عالم دا درجہ شروع ہوئے گا اور میرے نبی فرماندے نے ایک پاسے دین دا خادم ستا پہ آئے دین دا عالم ہوئے با عمل ہوئے قرآن نو پڑھان والا ہوئے آپ فرماتے نے قرآن دا عالم حافظ خادم سویا پہ ہے انہیں نماز عشاء پڑھی ہے تے اللہ مبسم کامو تو واہیا جناب پڑھ کے دعا سو گیا ساری رات خراٹے ماردہ رہے آئے ساری رات سویا رہے آئے میرے نبی فرماتے نے انہیں نماز کوئی نماز نہیں پڑھی اٹھ کے قرآن نہیں پڑھیا کوئی بھی انہیں ذکر ذکار نہیں کیتا بس سویا رہے ہے ادھر جناب عشائے اذان نے فجر ہو گئی اٹھ کے جناب انہیں وضو بنایا وضو کر کے تو انہیں جناب فجر دی نماز پڑھی ہے ایک پاسے عام بندہ جناب پڑھ کے جناب عشاء پھر آ گیا مصلی تے پہلی رکعت دوجی رکعت تیجی رکعت 10ویں رکعت 20ویں رکعت حتیٰ کہ ساری رات ہی انہیں عبادت دے اندر گزار دیتی ہے میرے نبی فرماندے نے حافظ قرآن تے دین دے عالم دا سونا جڑا ہے او دے ساری رات دے عبادت کرنا نو بہتر ہے او دے عبادت دے لمحات دے نو بہتر ہے ایک دین دے خادم دا سونا او لوگوں کیوں نہیں جے قدر کر دے دین دے عالم بد عمل دی گل نہیں اے منبر اور مصلی مذاق نہیں اللہ جاندا ہے آج ساڈے معاشرے پاکستان اندر منبر مذاق بن گیا ہے مصلی مذاق بن گیا ہے جنہوں قرآن دا ترجمہ نہیں آندا وہ آئے منبر تے وہ آئے مصلی تے جنہوں احادیث نہیں آندی وہ باہر سے منبر بنے کھڑے نے میرے نبی نے اے بھی فرمایا قیامت دے قریب ایسے لوگ تے جاہلون تے حوالے رب دے پیغمبر نے فرمایا میرا منبر کر دیتا جائے گا جڑے منبر تے آن گے جنہوں نے آپ بھی پتہ نہیں ہوئے گا لوگاں نو بھی دسن گے تے میرے نبی نے فرمایا جاہلون دا ٹکر ہوئے گا تے میرے پیغمبر فرماندے نے انہاں نو دین دا علم نہیں ہوئے گا انہاں نو قرآن دا علم نہیں ہوئے گا تے لوگاں نو جھوٹیاں گلاں میرے ول منسوب کر کے دسن گے آپ بھی گمراہ ہون گے تے لوگاں نو بھی گمراہ کرن گے انہاں نو علماء سو کے آئے اور میرے نبی نے فرمایا کوئی لوگ نے جنہاں دیاں جناب زباناں چیریاں جا رہیاں اور اگے سوچو فرمائیے جنہاں دا سر کچھ لیا جا رہا ہے میرے اور تساں دے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا کہ دسو وہ جڑے بندے جناب آگ دے اندر جل رہے نے برہنہ عورتاں نے برہنہ جناب مرد نے وہ کیڑے لوگ نے تے میرے پیغمبر نو دسیا گیا سونیا محبوبہ اے زانی مرد سن تے زانی تواڈیاں جناب امت دیاں بیبیاں تے بندے نے جنہاں نو اللہ نے نہ سخت عذاب اج دتا ہے دنیا دے اندر گند کھول دے ہوندے سن اج اللہ پاک نے جہنم اندر سٹیا تے جہنم دے اللہ پاک نے اس گڑے دے اندر سٹیا جس گڑے دا نا ہی اللہ نے بڑا عجیب و غریب غساق رکھیا غساق اور پھر اللہ پاک نے حمیم رکھیا حمیم اللہ الا حمیم و غساقا الا
حمیم و غساقا، ایک گڑے دا نا اللہ نے حمیم رکھے ہے، ایک دا نا غساق ہے۔ غساق دے اندر اللہ دوسرے انہوں سٹھے گا، اور حمیم دے اندر اللہ زانی بیبیاں بندے انہوں سٹھے گا۔ یہ باہر نکلنا چاہتے نے لیکن انہاں دی خلاصی کوئی نہیں۔ تسی کہو کہ مولانا حمیم کنوں کہندے نے؟ وہ جہنمیاں دا نکلن والا خون تے پیپ گندا ریشہ جسم دے اندر نکلن والا اس گڑے دا نام ہی اللہ پاک نے حمیم رکھ دیتا ہے۔ اور میرے نبی فرماندے نے دوسرے بندے کیڑے نے جڑے باہر نکلنا چاہتے نے، باہر تے آنا چاہتے نے، لیکن انہوں نے پھر جناب اسے گڑے اسے جناب تندور دے اندر پھینک دیتا جاندا ہے۔ فرمایا میرے سونے محبوبا، اے بندے سود خور نے، اے بندے سود خور نے۔ ساڑھے 4 بینکاں بھی چیلنج کیتا سی نا، 4 بینکاں سانو سود دا کاروبار کرن دی اجازت دیتی جائے۔ اللہ جاندا ہے بھابی سنی سارے سنو، مینوں حاجی صاحب کہندے نے نا رب دا واسطہ نام نہ لیا کر، لیکن میرے کو رہ نہیں ہوندی، میں کی کراں؟ سارے مسلمان سود کھائی جاندے نے، کلمہ بھی پڑھ دے، متھیاں دے مرحب بھی پائے۔ اللہ دے بندے سود خور دی نماز قبول ہے؟ قبول ہے؟ جڑا بندہ سود کھائے ہو پاویں 100 سجدے کرے ہو دا ایک قبول نہیں۔ میرے پیغمبر فرماندے نے جڑا سود دا کاروبار کیتا انہیں رب نال جنگ کیتی ہے۔ جڑا رب نال جنگ کرے پھر وہ جنت جائے گا، جڑا رب نال جنگ کرے انہیں رسول اللہ دی شفاعت ہوئے گی۔ اللہ جاندا ہے جی انج دا مسئلہ۔ میں بیگم کوٹ فضائل صحابہ کانفرنس تے سود دیاں 2-3 حدیثاں بیان کیتیاں، اطاعت دے حوالے نال گل سی کہ میں کہیا اطاعت والی وما آتاکم رسول، اس آیت تے سارے تو پہلا عمل صحابہ نے کیتا ہے۔ تے میرے پیغمبر دی جدوں میں حدیث بیان کیتی تے بعد مولوی کے مولوی صاحب ہور حدیث پڑھ لینی سی۔ اللہ جاندا گل سچی ہے، مینوں کہندے نے ہور حدیث پڑھ لینی سی، ہور حدیث ہور کو نہیں سی۔ مینوں فون کیتے کئیاں نے، واللہ العظیم قسم باللہ کہ مولوی صاحب سود والا تسی مسئلہ ایویں چھیڑ دیتا ہے۔ اور نارووال ہے، نارووال وہ مولوی صاحب نو وہ تو فون ہے، مولوی صاحب میرے واسطے مسجد لب دیو۔ تو میں کہا تو اللہ دے بندہ چنگا پلا اتنے خطیب سے تو آنا مسجد لب دیو۔ کہندا مولوی جی انہاں میری چھٹی کرا دیتی ہے۔ میں کہا چھٹی کا تو ہوگی، تیری سونی آواز ایڈا تو عالم خطیب۔ کہندا مولوی جی اتنے میں کوئی جمعہ پڑھایا ہے تے مسجد دا بڑا وڈا بندہ سی، خادم سی بڑا وڈا مسجد دا، وہ 5-7 جنے آ گئے تے انہاں کہا مولوی جی آندا جمعہ تساں آنا ہی کوئی نہیں۔ میں جمعہ کی پڑھایا؟ آندا میں سود تے پڑھایا سی، سود تے پڑھایا، مولوی دی چھٹی ہو گئی۔ یقین جانو ایسا دین سانو قبول ہی نہیں جڑا بندہ دین کسے دی رکھ رکھائی نال بیان کرے، او پھر گونگا شیطان ہے۔ تے میرے پیغمبر نے فرمایا جڑا بندہ سود کھاندا انہیں رب نال جنگ کیتی ہے۔ اگے حدیث میں بیان کئی وار کیتی ہے، لیکن نبی پاک نے فرمایا اے سود خوراں دا عذاب ہے، اے باہر نکلنا چاہتے نے، وہ بندہ پتھر لے کے فرشتہ کھڑائے انہوں مار دے پھر نیچے آ جاندا ہے۔ یا ذہن وچ رکھ تو لاکھ سود تے لویں گا، کروڑ سود تے لویں گا، ارب سود تے لویں گا، لیکن ایک غساق دا گندا عذاب تینوں برداشت کرنا پے گا قیامت والے دن۔ میرے نبی فرماندے نے کیڑا عذاب دتا جائے گا سود خور تے زانیاں نو؟ فرمایا ایسیاں عورتاں تے مرد جڑے بدکاری کردے کردے مر گئے، اللہ پاک نے انہاں دیاں شرمگاراں گاواں چوں پھر گندیاں پانی دیاں نہراں چلا دتیاں نے، پھر اللہ نے انہوں غساق تے حمیم دا درجہ دے دیتا ہے، گڑے دا حمیم تے اندر پانی گر گر جا رہا ہے۔ اللہ پاک نے تے سود خور نو سٹ دیتا ہے، اللہ پاک نے تے زانی نو سٹ دیتا ہے۔ اور میرے نبی فرماندے نے سڑ رہنے جر رہنے، اور اللہ دے محبوب پیغمبر فرماندے نے سود خور اتنا گندا بندہ ہے انج سمجھے کہ نے اپنی ماں نال نکاح کیتا ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، دعا کیجئے اللہ اس بے حیائی اور سود خوری تو ساڑھے ملک نو پاک کر دے۔ اور پھر بینکان دا نام کیوں لئیے؟ ملک پاکستان اندر جدا کام ہوئے اسلامی جمہوریہ پاکستان۔ آؤ توجہ فرمائیے، تے میرے پیغمبر فرماندے نے جڑے درخت دے موڈ دے نیچے جڑا جناب بڑا خوبصورت سفید داڑھی والا بزرگ او کون ہے؟ اللہ دے نبی جی اور جناب ابراہیم پیغمبر نے، ابراہیم علیہ السلام نے، اور جڑے نیچے نے وہ لوگاں دے بچے نے، لوگاں دے بزرگ
بزرگ جڑے فوت ہو گئے تے میرے نبی فرماندے نے اچھا جڑے مینوں درختاں اندر 2 مکان دکھائے جے انہاں دے بارے تے مینوں بیان کرو سونیا نبیا پہلا مکان عام مسلمان تے مومناں دا اے اور دوسرا مکان اللہ دے شہیداں دا اے جڑے رب دے راہ اندر لڑدے لڑدے شہید ہو گئے اور یاد رکھو میرے نبی فرماندے نے میرے کول بھی ایک غلطی کمی ہو گئی سی میں تانوں وضاحت کر دیاں کیونکہ کلو بنی آدم خطا جے کو مسئلہ معافق قرآن حدیث دے نہ ہوئے تے مسلے تے ممبر تے غلطی دی جناب اظہار کر لینا چاہیے مولوی دی عزت نہیں کٹ چلی میں بیان کیتا سی کہ نبی پاک نے فرمایا اللہ 70 حوراں دے گا کیتا سی نا بیان اللہ مومناں نو 70 حوراں ایک بندے نو دے گا تے دے گا واقعی دے گا لیکن گل سن لو نبی پاک فرماندے نے اللہ پاک عام بندے نو 2 حوراں دے گا 2 نمازیاں نو قرآن پڑھن والیاں نو حدیث پڑھن والیاں روایت صحیح البخاری چھے میرے پیغمبر فرماندے نے عام بندیاں نو اللہ پاک 2 حوراں عطا کرے گا حوراں جان دے کیوں جی حوراں دا پتہ ہے بعض بھراواں نو نہیں پتہ بعض ساڑھے بھائی اینے سادے نے حاجی صاحب یہ کہاں حور کی ہوندی میں اللہ دے بندے بیوی نال نکاح کیتا ہی کہ نہیں تے او دنیا دی حور ہے جڑی نیک بی بی او دنیا دی جنت ہے میرے نبی فرماندے نے 2 حوراں عام بندیاں نو ملن گیاں تے 70 حوراں ملن گیاں جڑا رب دے راہ وچ شہید ہویا ہوئے گا جڑا اللہ دے رستے اندر اپنی جان دا نذرانہ پیش کر کے آیا ہوئے گا میرے نبی فرماندے نے 70 حوراں اس بندے دے واسطے نے جڑا رب دے رستے اندر لڑدا شہید ہویا اور میرے محبوب پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دوویں بندے دوویں شخصیتاں بول کے کہندیاں نے سونیا محبوبہ میں جبرائیل ہاں جڑا میرے نال آیا ہے تانوں اٹھا کے لے کے آیا ہے ساریاں بندیاں دیاں خامیاں بیان کیتیاں مختلف تانوں جگہ دکھائیاں اے دا نام میکائیل ہے میں جبریل ہاں تے میرا نال نار دا میکائیل ہے سونیا سر چکو نا جبریل کہندا اللہ دے نبی جی سر چکو روایت صحیح البخاری اندر لو جی حدیث مک چلی گئے میرے مابو اندر اندر 4 خصل خامیاں بیان ہوئیاں اور 2 خوبیاں میں بیان کیتیاں اللہ دے نبی جی سر چکو میرے پیغمبر نے سر چکیا ہے میرے محبوب نو کہندا جبریل اللہ دے نبی جی تاں دیکھو تاں دیکھیے میرے پیغمبر نے اسماناں وال دیکھیا ہے تے اوتے جناب ایک سفید بدلی نما میرے پیغمبر دے سر دے اوتے کوئی چیز آ گئی ہے اللہ دے نبی فرماندے جبریل اے کی ہے اللہ دے نبی جی اے تہاڈا جنت دا ٹھکانہ ہے اے دا نام مقام محمود ہے جنت دا ٹکانا ہے جندا نام وب اس مقام محمود الذی وعدتا انکا او مقام ہے جڑا اللہ نے اپنے عرش دے نیچے رکھے ہے یاد رکھیے دعا اسی بھی کرنے تسی بھی کر دیو کی کر دیو وب اس مقام محمود الذی وعدتا اے دعا اللہ دے پیغمبر و اللہ اپنے نبی نو مقام محمود عطا فرما روایت صحیح البخاری دی ہے میرے محبوب نو کہندا سنیا مقام محمود اللہ دے نبی فرماندے نے پھر میں داخل ہو جاواں اپنے گھر دے اندر اپنے ٹکانے دے اندر جبریل کہندا نہ سنیو اللہ دی رحمت نال ہلے تہاڈی عمر باقی ہے ہلے تسی دنیا تے مزید زندہ رہنا ہے تسی داخل ہو گے جدوں تہاڈی موت پاک آ جائے گی اور مقام محمود دی میں وضاحت کراں 1-2 منٹ اندر میں گل ختم کر لگا میرے پیغمبر فرماندے نے اوے امتیو میرے واسطے مقام محمود دی دعا کریا کرو ادھر ویکھو انج رب دا عرش ہے عرش دے نیچے جڑی جناب اللہ پاک نے اپنے عرش دے نیچے جگہ بنائی ہے او کسے دی نہیں او ایک وسیلہ ہے مقام محمود نو بھی مقام محمود بھی انہوں کہندے نے میرے نبی فرماندے نے صرف ایک بندے دیو جگائے سارے نبیاں وچوں سارے پیغمبراں وچوں کروڑاں وچوں ارباں وچوں خرباں وچوں آدم تو لے کے نوح تک نوح تو لے کے جناب یحییٰ تک یحییٰ تو لے کے زکریا تک زکریا تو لے کے ہود تک ہود تو لے کے جناب یوسف دے یعقوب تک یعقوب تو لے کے جناب عیسیٰ تک عیسیٰ تو لے کے میرے نبی محمد تک اور قیامت تک آنے والے لوگاں صلی
علیہ وسلم وچوں میرے نبی فرماندے نے او جگہ ایک بندے نو رب نے دینی ہے، او جگہ ایک بندے دے نصیب وچ آئے گی تے میرے نبی فرماندے نے پتہ جو بندہ کون ہوئے گا، او بندہ میں محمد ہواں گا، او بندہ میں محمد ہواں گا جنوں اللہ پاک مقام محمود عطا کرے گا صلی اللہ علیہ وسلم۔ تبارک الذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا۔ اللہ کو دعا کیجئے اللہ سانو سارے عامل قرآن عامل حدیث بنائے۔ سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔